قومی کرکٹ ٹیم they head coach تے چیف سلیکٹر مصباح الحق نے پریس کانفرنس کردے آکھیا کہ اوہ ون مین شو نہیں چلا رہے۔ ایک چیز یہ بھی کلیئر کروں گا کہ ایک جو پرسپیکٹو بنا ہوا ہے پورے پاکستان میں کہ شاید یہ کوئی میرے اکیلے کے ڈیسیژنز ہیں جو سلیکشن کے ہیں اور ون مین شو ہے، تو I think اس حوالے سے کلیرٹی لوگوں کو ہونی چاہیے کہ ایسی کوئی بات نہیں ہے۔ چھ سلیکٹرز ہیں جو کہ بہت کلوزلی ان سارے پلیئرز کو واچ کر رہے ہیں، جو کہ ان کے ساتھ کام کر رہے ہیں۔ سری لنکا دے خلاف ہوم سیریز لئی دو تبدیلیاں کیتیاں گئیاں نیں۔ پہلی افتخار دی تھاویں فواد عالم تے دوجی موسیٰ دی تھاویں عثمان شنواری نوں کھڈاؤن دا اعلان کیتا گیا۔ ایہہ تبدیلیاں اپنی تھاویں، پر جیو نیوز دیاں پھپھے کٹنیاں یحییٰ حسینی تے سکندر بخت دا رنڈی رونا نہیں مکیا۔ مصباح دیاں سوکناں ہار دوویں انج میہنے مار رہے نیں جیویں مصباح نے ایہناں دی بکری چوری کیتی ہوئے۔ کدھر دی گل کدھر لاؤن دیاں دوویں چلاکو ماسیاں نے خواہ مخواہ کراچی تے لاہور دی سیاست بنا کے کرکٹ دا بیڑا غرق کرن دی راہ لبھی ہوئی اے۔ اجیہے کپتے نونی بھا دوجیاں نوں تے پریشان کردے ہی نیں تے نال اپنے سر وچ چنگی کھیہ پا کے تماشا بندے نیں۔